السلام علیکم، کی حال ہے تہاڈے سب دا؟ اج دا ولاگ ہے، اج میں نا اپنے وڈے بھرا جیہڑا وا اوہدے گھر آں، باہر تھوڑا گند جیہا ہویا وا تے اوہدی صفائی کرن لگا۔ تے اودھر نوں جا رہیا میں اپنے وڈے بھرا دے گھر ول نوں۔ ساڈا گھر تاں پچھے رہ گیا، اوہ نال ہی آ، تھوڑا اگے جا کے تہانوں دکھانا۔ صبح صبح ٹھنڈ بڑی آ، ٹھنڈ لگ رہی آ۔ صفائی کراں گے تے گرمی لگو گی تے جیکٹ وغیرہ وی لاہ داں گے۔ چادر لے کے آن لگا سی میں، لیکن بدل سیگا، ہن سورج نکل آیا، شکر ہے اللہ دا۔ اگے تے 2-3 دن نا کافی زیادہ دھند پئی آ، بڑی ٹھنڈ پئی آ۔ میں پہنچ گیا جی اپنے بھرا دے گھر دے قریب، وڈے بھائی دا گھر ہے، تہانوں چیک کرانے آں۔ باہر تھوڑا گند پیا تے اوہدی صفائی کرنی سی۔ ایہہ وڈے بھائی دا گھر آ، ساڈے گھر توں تھوڑا کو دور ہی آ۔ اوہ سامنے ساڈا گھر آ، جے اودوں تسی دیکھیا ہی ہونا۔ اوہ سامنے سکول آ، جتھے بندہ جا رہیا نا، آہ نم توں پرے، اوہ ساڈا گھر آ۔ تے ایہہ ایتھے نیڑے ہی آ۔ نال میرے ہے محمد سمیر صاحب، کہندا توں صفائی کر، میں کیمرہ پھڑدا تے ویڈیو بناؤنا تیری۔ میں کہیا اچھا۔ تے باقی ایہہ آ کہ بھائی میرا وڈا باہر ہوندا سعودی آ۔ وڈا بھائی باہر ہوندا۔ سکلی ویڈیو وی ہے نئیں اک اوہ، سمیر وڈا بھائی باہر ہوندا۔ ہاں، اوہی، اوہی۔ اوہنے کہیا ٹینشن نئیں لینی، وڈا بھائی باہر ہوندا۔ تے بھائی وڈا تاں باہر ہوندا تے فیر گھروں باہروں تاں آپ ہی صفائی کرنی پیندی ہے سانوں آپ خود۔ باہر عورتاں نوں سگوں نئیں صفائی کرنی چاہیدی، کئی عورتاں کردیاں۔ بندیاں نوں آپ خیال کرنا چاہیدا کہ عورتاں گھر وچ ہی رہن، باہر خود صفائی کریا کرن۔ اللہ دا شکر آ، اسیں اج تک اپنے گھر دی باہروں آپ ہی خود ہی صفائی کردے آں۔ گند کافی زیادہ ہو گیا ہویا سی، بارشاں پئیاں سی اوہدا کر کے۔ تے کنی دفعہ مینوں اوہناں نے کہیا صفائی کرنی آ، تے میں آکھیا اچھا اج نئیں، کل نئیں، کردیاں کردیاں کافی ہن ٹائم گزر گیا۔ تے اج ویہلا سیگا، میں کہیا اج صفائی کردے آں، نال ولاگ بنانے آں۔ میر صاحب، ہجے تے مینوں ٹھنڈ ہی لگی جان ڈئی آ۔ توں کچھ وی نئیں پایا مرے۔ ٹھنڈ لگدی آ پٹرول کے تے۔ کہی کوہی چلاؤنے آں فیر، امید آ وی آہ جیکٹ وی لتھ جوگی ہے نا۔ تاہیوں لاہ کے آیا میں ٹائم نال، میں کہیا بعد چ لاہنی۔ ایہہ جی گاؤں دا خوبصورت تے پیارا پیارا ماحول۔ ایتھوں تھوڑی جگہ ساڈے پنڈ دی خالی رہ گئی آ۔ میں وی پُر کر دینی، اپنا گھر بنانا، کوٹھی پاؤنی ہے۔ خوبصورت علاقہ، پنڈ دا اپنا ہی مزہ ہے۔ قمر زمان۔ ہاں جی بھائی نا، ویڈیو تاں ہو گئی شروع۔ صاحب، پہلاں ایس سائیڈ دی صفائی کر لئیے ادھی دی۔ کیہڑی دی؟ ایس دی؟ ادھروں بعد چ کردے۔ چل فیر کر۔ بڑا گند پیا یار۔ کر لا، کر دے، کر دے، کر دے۔ شاباش۔ شاید ہٹاؤن والے کردے، ایتھے آپاں آپ ہی کرنی۔ ہیں؟ شاید ہٹاؤن والے کردے، ایتھے آپاں آپ ہی کرنی۔ ایتھے آپ ہی محنتاں کرنیاں پیندیاں۔ بس، اپنے پنڈ نوں آپاں ترجیح دینی آ آپ ہی۔ ایویں ہی آ۔ ویر صاحب لگے پئے نیں، دھوڑو دھوڑ کیتی پئے پرے نوں، اوہ ویکھو ایہہ۔ شاباش، شاباش۔ محنتاں ہو رہیاں۔ قمر، اوہ جگہ خالی نئیں پئی؟ کیہڑی؟ آہ جیہڑی نال والی۔ اللہ دا شکر آ، ادھی صفائی ہو گئی آ، ادھی سائیڈ دی تے ادھی رہ گئی آ۔ تے ہن لگن ڈئی مینوں گرمی، تے میں لاہن لگا کوٹ، بڑی گرمی لگن ڈئی جے۔ ہائے سمیر، او گرمی لگی او۔ مینوں پہلاں ہی پتہ سی وی گرمی لگنی لگنی۔ ہن توں میرا بھرا کوٹ پھڑ لا تے کوٹ ادھر مار آ ذرا، ادھا رہ گیا۔ واہ، ایہہ ادھا آہ رہ گیا اینا تے اینا کر۔ اوئے ہوئے، بڑا گند آ یار، کنڈے وی چمڑ گئے۔ ویکھ ادھر، ویکھ چمڑے ہوئے کنڈے۔ ایہہ لتھدے وی بڑے مشکل آ، محبت بوٹی ایہنوں کہندے آ۔ اوئے ہوئے، بڑا گند ای۔ ہن تاں گرمی لگ رہی فل پار۔ الحمدللہ، اللہ دا شکر آ جی، صفائی ہو گئی ہے۔ دونے سائیڈاں صاف ستھریاں ہو گئیاں، دیکھ سکدے تسی۔ ایہہ تھوڑا کو گند پیا، حمزہ پان ڈیا، اگے سارا پایا، میں سٹ آیا۔ عین کمپلیٹ ہو گئی صفائی۔ ساڈے دیکھن والیاں نوں وی اسیں ایہہ دساں گے کہ خود محنت کریا کرو، باہر دی صفائی، کوئی وی کم ہووے، خود کریا کرو۔ اپنے ہتھ نال کم کیتے دا اپنا ہی مزہ۔ دیکھ سکدے تسی صفائی ہوئی، پہلاں کنا زیادہ گند پیا سی، ہن ایہہ صفائی ہو گئی ہے۔ آخری حصہ تسی دیکھ لیا ولاگ دا۔ انشاءاللہ ملتے ہیں اگلے نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے اللہ حافظ۔